کتے بکرے دی آواز نہیں۔ وے، وے، او وے۔ کور، کور، کور۔ اوئے، اوہ کتے والا ہوندا جے استاد۔ اوئے، بکرے وی کئی کجھائے ہوندے آ۔ استاد جی، مینوں اک گل دسو، تہانوں بکرا کرنا آؤندا وی ہے کہ نہیں ایویں؟ بکرا، تینوں پتہ تیرا استاد آں میں، ہر کم میں کر لینا۔ استاد جی، بکرا کرن دے وچ، پمپ لاؤن چ، بور کرن چ بڑا فرق وا۔ 10 منٹ لگدے۔ اج کل دا جیہڑا کم آ نا، بڑا آسان ہو گیا۔ آ ویکھ، ہن میں تینوں اک چیز دکھاواں۔ بکرا ذبح کرنے کا طریقہ۔ لے، اوہ انجن کرن والا طریقہ لبھ گیا۔ استاد جی، کی کرن ڈئے او؟ صبر تے کر لے، کیہڑا چلا کتے، ٹھہر جا۔ نہیں نہیں بھا جی، آہ نہیں، اوہ جیہڑا راتیں میرے منڈے نے نہیں سی کڈھیا، بکرا ذبح کرن والا جیہڑا سیگا، اوہ والا دسنا ذرا مینوں۔ اوہ داڑھ دی درد دی دوائی نکل آئی اے استاد جی، میں کہن ڈیا واں تہانوں پتہ نہیں ہیگا، نہ کرو۔ اوہ نہیں بھا جی، داڑھ درد دی نہیں اسیں دوائی لینی، اوہ جیہدے چ بکرا ذبح کردے، اوہ والا طریقہ دسنا سانوں۔ لے، استاد جی نہ کرو، میں تہانوں کہن ڈیا، میں پھس جاں گے، پمپ ای لاؤنے آں چپ کر کے۔ استاد جی، ایہہ نہ کم کرو، بعد دے وچ اوتھے کسے نوں پتہ۔ اچھا، کڈھو اک واری۔ پمپ، ہن عید دے تناں دناں چ کسے نے پمپ لوانے آ؟ عید توں بعد ای لوانے آ، جیہڑا سیزن آ اوہ ای کر لئیے۔ ذبح کرنے کا طریقہ بکرے نوں۔ استاد جی، اوہ کالا وا۔ اوہ چٹے بکرے والا کڈھو، چٹا بکرا لکھو کہ چٹا بکرا ذبح کرنے کا طریقہ۔ نہیں بھا جی، ایہہ کالا آ گیا سی نا، چٹا بکرا ذبح کرنا وا، چٹا بکرا ایہہ کرنے کا، ذبح طریقہ۔ آہ لے، اوہنے چٹا چولا کڈھ دتا۔ یار استاد، جے نہیں پتہ ہیگا تے نہ کر، میں کہن ڈیا۔ لے، فلم میں شروع توں ویکھی سیگی، ہیں؟ ٹھہر جا ذرا، کتاب وی ہیگی سچ۔ بکرے کی پہلے ٹانگیں پکڑنی، پہلے پانی پلانا، ایہہ تے میں پڑھی آ، اینڈ نہیں سی پڑھیا، اینڈ نہیں پڑھیا۔ ہاں، اوجھڑی کیہنے سٹنی؟ میں نہیں سٹنی۔ آہ اتے لکھیا اوجھڑی دا۔ اچھا۔ مینوں نہیں پتہ۔ اوجھڑی توں نہیں سٹنی؟ استاد جی، میں نہیں سٹنی ہیگی۔ میری گل سن لے نا، توں انج کر، توں گھر چلا جا، اپنے ابو نوں بھیج، میں اوہنوں کہہ داں گا۔ ریت کون سٹدا؟ توں نہیں سٹدا؟ تے اوجھڑی وی توں ای سٹنی آ۔ استاد جی، ہن ٹنگنا وی آ تاں نوں۔ کیہنے؟ تسیں اوہ تاں ٹنگ کے اوہدی کھل وی لاہنی آ۔ تے چین کُپی لیاندی آ نا، سارا کجھ کر لاں گے۔ توں آ جا، دیہاڑی تے انج منگدا جیویں دل دا ڈاکٹر اے۔ کل آ جا، انتظار کردا ہونا، کنے ای فون کرتے اگلے نے۔ انتظار کردا ہونا، اوہنے بڑی تیری دعوت رکھی آ۔ دعوت رکھی آ۔ بکرا تے واہوا ای وڈا وا۔ حویلی منڈیاں نوں فون کر دئیے فیر؟ نہیں نہیں، خیر آ، تیرا استاد، تینوں پتہ ای آ کداں کردے آ، ایڈی تینوں کاہلی۔ ہاں جی، ایسا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، کی گل باہر بیٹھے او؟ بکریاں نوں ٹیوشن پڑھاؤن ڈئے او تسیں؟ میرے ہتھ چ توں مطلب کتاباں دیکھ لئیاں۔ اوئے! میری گل سن لے، تینوں کنی واری کہیا ہیگا نہ چھیڑیا کر۔ حاجی صاحب، میری دھوتی کھان ڈیا وا۔ تہانوں جو پتہ اینڈ والا دن آ، کجھ وی کھا سکدا وا۔ چھڈ دے، چھڈ میرا پتر۔ نہ، نہیں کردا تینوں، نہیں کردا۔ استاد جی۔ قسم اے نہیں کردا۔ اکو ای دھوتی آ، ودھ وچ آپاں سامان کتے چ لے کے جانا۔ او میں چھڈاؤنا، میں چھڈاؤنا۔ ایہہ دیکھ۔ تینوں میں کہیا چھڈ دے۔ او میں چھڈاؤنا۔ اوئے، ایہنے نہیں چھڈنی۔ چھڈ دے، چھڈ، چھڈ۔ استاد جی، ایہہ بکرا کوئی اچھی نسل دا نہیں لگ رہیا۔ تینوں میں کنے عرصے توں رکھیا وا؟ 2 سال توں؟ ہاں جی۔ تے تینوں وی تے میں برداشت کرن ای ڈیا واں۔ فیر آ گیا۔ تینوں کی مسئلہ وا؟ تینوں کیہا میں کردا واں، کردا تینوں۔ حاجی صاحب، ایہدا کی کرنا؟ ایہنوں بینک چ جمع کرا دے۔ حاجی صاحب، ایہدا کرنا کی اے؟ ایہدا نا بون لیس بنا دے ساری۔ کرنا کی اے؟ ذبح کرنا توں کی ایہنوں قصائی اے؟ حاجی صاحب، ایہدا کی کرنا اے؟ ایہدا۔ لے دس، مینوں پہلاں دس، ایہدا پچھن ڈیا۔ ایہدا کی کرنا؟ ڈرن کیوں ڈیا؟ میں تیرے نال نہیں؟ ایسے گل دا تے مینوں ڈر وا کہ توں میرے نال، استاد۔ اسیں اپنی ہن ڈسکس نہ کریے؟ ہاں، کی شیڈول کی اے اج دا ساڈا؟ وی بکرے ذبح کر کے گھراں نوں جاؤ، میں رشتے دار میری جان کھان ڈئے، میں گوشت گھراں چ پہنچاؤنا۔ کنا گھراں چ پہنچاؤنا توں آپ پائیا پائیا اپنا۔ استاد جی، معافی چاہنا، حاجی صاحب، اسیں 28 بکریاں the order پھڑ بیٹھے آں تے میں تے استاد جی ہن اسیں اوہ کر آئیے، ہیں۔ چل ٹھیک آ، اسیں آئے۔ ہاں، نہیں، بس توں زیادہ توں زیادہ 15 توں 20 منٹ لگنے، میں آیا ذرا بکرے ذبح کر کے۔ 15 توں 20 منٹ بکرے ڈاؤن لوڈ کرنے آ؟ 28 بکرے آ، جھٹکے دی مار آ۔ تسیں جیہڑے بکرے لیاندے نا، کوئی منڈا آوارہ ہے گھر چ، اوہدے نال ایہنوں ٹوریا پھیریا کرو۔ بدتمیز جیہا بکرا وا، کوئی چنگا بکرا لے آؤنا سی۔ میری گل سن، جے ایہہ وی چنگے نہیں، فیر تہانوں جیہڑے نکے نکے ہلے جیہنے اکھاں ای کھولیاں ہن، اوہ لیا دیواں، کندھ چ مار کے ذبح کر لیو۔ حاجی صاحب، انجن کرایا بکریاں دا؟ بکرے دا کاہدا انجن؟ جدوں توں آیا بکرا دھواں مارن ڈیا سی۔ کرا دے ذلیل، کرا دے ذلیل۔ ہن پیسے تے مک لے، پیسے ٹک، کنے کو پیسے لئیے۔ او یار، مینوں لگن نہیں ڈیا اوہدی قربانی، اوہ تے بنگلہ دیشی مسلمان لگن ڈیا مینوں۔ ایدھر ڈیا اے، مکرانی قصائی لگن ڈیا تہانوں۔ آہ ویکھ، لہنگا جیہا پا کے آ گیا تسیں، اللہ معافی دے۔ توں گھاگھرا چولی پا کے آ، جیہڑا تیرا وڈھ وا۔ نہیں، ہن میں تھری پیس چ آندا وا۔ حاجی صاحب، ہن پچھ لو استاد کیہڑا کرنا کیہڑا، استاد جی؟ میں دسدا۔ ہاں جی حاجی صاحب، ایہہ سب توں پہلے سانوں دسو پیسے کنے کو دے دوو گے؟ تہانوں میں 44 لکھ روپے دے دیاں گا، نال نکڑ والا پلاٹ لے دیاں گا۔ تہانوں ڈرائیور چھڈ کے وی جائے گا، لے کے وی آئے گا۔ مہینے کو بعد تسیں فیر وی میرے کول آ کے کوئی خرچہ پانی لے جایا کرنا۔ بکرے کرنے نا تسیں میرے۔ بس ٹھیک آ۔ اک بیگو ڈالا لے دے گا؟ کی گل، لاش لے کے جانی؟ دس دے۔ پہلے تسیں پہلا بکرا کرنا وا۔ اچھا۔ تے دوسری واری دوجا کرنا۔ جاؤ۔ پہلا کیہڑا وا؟ جیہڑا میں پہلے لے کے آیا۔ اوہ پہلا مطلب ایہہ اج نہیں کرنے دوویں؟ پہلے تسیں ایہہ پہلا کرنا نا جیہڑا میں پہلے دن لے کے آیا۔ آہو۔ دوسرا تسیں تیسرے دن کرنا وا۔ سانوں دوسرے دن فیر آؤنا پینا؟ نہیں، میں بکرا بھیج دیاں گا، پانی دی بوتل دے کے وی جا کے ذبح ہو کے آ جائیں۔ بکرا کیہڑا کریے؟ ہائے ہائے، 150 بکرا کھڑا وا۔ ہاں۔ اینوں ہو ذرا، میں دسدا کیہڑا کرنا۔ ہاں بئی، کیہدا دل مندا پہلے؟ اوہ پچھ لے، پچھ لے، اوہدے گھر دیاں کولوں پچھ لے۔ او میں اوہدے گھر دا ہی آں بھائی۔ توں اوہدے گھر دا؟ ہاں۔ اوہ فیمیل تے ہوندے نہیں یار بکرے۔ گھر دا نہیں، مینوں تے باہر دا لگدا پیا ای۔ ٹھیک آ۔ ہاں جی، حاجی صاحب، کیہڑا بکرا کرنا، سانوں دس دوو۔ یار تیرا دماغ نہیں کم کردا، چٹا بکرا پہلے کرنا۔ چٹا بکرا کرنا، دراصل تسیں تناں نے تے چٹا پایا ہویا۔ کیہنوں کریے، ساڈی سمجھ نہیں باہر۔ اوئے ایہنوں لے جا، تیرا استاد وا ایہہ۔ بندے چ تے بکریاں چ فرق نہیں لگن ڈیا، عینک گھر بھل آیا توں۔ دس۔ اوئے اوئے، میرے استاد دے بارے چ کوئی گل نہیں کرنی۔ چپ کر جا، تیری وجہ توں پے جانی اے۔ چل چپ کر جا۔ تن دی بوکی ڈھائی دے بور چ چلا دینا میرا استاد۔ چپ کر جا۔ ایتھے کیوں گل کرنے آ بوکی باکی دی؟ استاد، اوہ گل بور والی، تینوں کہیا بور والی گل نہیں کرنی ایتھے، چپ کر جا۔ حاجی صاحب، دس دیو کیہڑا بکرا کرنا، مینوں ٹائم نہیں، 28 بکرے اودھر وی کرنے، کونڈ کرنا، ست ویہڑ وی نیں۔ جے تے توں 28 اودھر ایداں ہی کرنے تے اللہ دے حکم نال نہیں ہونے۔ تیرے کول دو تے ہون نہیں ڈئے۔ اوئے بس کر دے حاجی۔ حاجی اوئے۔ توں کیوں بولن ڈیا؟ کیوں لڑائی میرا پتر، نہ میرا بچہ۔ 200-200 فٹ بور کر دئی دا اینی دیر چ۔ تینوں میں کہیا بور دی گل نہیں کرنی، چپیڑاں کھانیاں۔ تہاڈے ذہن چ کتے ایہہ تے نہیں کہ بکرا لیک آ؟ نہیں حاجی صاحب، دیکھو دراصل ٹائم نہیں ہیگا، مینوں دسو۔ چلو سویرے آ جاؤ فیر، ٹھیک آ، نکلو تسیں۔ او نہیں نہیں، اسیں ہن بکرے the connection کر کے ہی جانا۔ کنکشن کر، کیہڑا کنکشن کری جان ڈیا توں؟ بے غیرت جیہا نہ ہو۔ حاجی صاحب، کیہڑا ہاں کر دئیے کہ اوہ کریے؟ بکرے the connection نہ کرو، بکرے دا بوسٹر لا دیو۔ نہیں نہیں۔ میں نا ایہو جیہا آری دا بلیڈ پھیر دینا وا نا، تینوں پتہ نہیں ہیگا میرا۔ چپ کر جا۔ کیہڑا کرنا حاجی صاحب؟ تسیں اج تہاڈا پہلا دن تے نہیں کتے قصائی پونے دا؟ ایدھر آ۔ او جان دے، جان دے، استاد نے ہن سرچ کر کے سارا کجھ سکھیا۔ بچپن توں سکھدا آیا واں، بچپن توں۔ تیرے دا وی پیکج ہونا جے توں بچپن توں سکھدا آیا۔ ہن جیہڑا بھارا میں اوہ کرن لگا جے پہلے، ٹھیک ہے نا؟ او بھارا نہ پہلوں کریں۔ نہیں، ہلن ہی نہیں ڈیا، ہن کی کریے؟ تیرے کیسے نین نقش آ، کٹے میٹر ورگا تیرا منہ آ، تیرا تجربہ تجربہ کنا کو آ؟ تجربہ حاجی صاحب تہانوں کی دسیے؟ تجربہ کچی جگہ دا ہور ہوندا تے پکی جگہ دا ہور ہوندا ای۔ ہاں، پکی کچی، کچی پکی، کچی تیری میری کچی تیرے۔ ایدھر ہے نا، ایہنوں اُرے آ، اُرے آ۔ ہاں جی، دسو۔ ایہدے بکرا بُکرا کتھے آ؟ اوہنے ہی پانی پینا ہوندا وا بعد وچ جدوں لگدا۔ تینوں مسئلہ کی آ؟ تینوں کی مسئلہ وا؟ تجربہ حاجی صاحب ساڈا اینا وا کہ بکرا جیہڑا ذبح کیتا، اوہنے پوئی تک نہیں کیتی۔ آرام نال میں پے گیا ایزی۔ سوا دا پیپ لائی دا تھلے، سوا۔ سوا دا پیپ، تیرے میں ہن پیپ کنے ہی لا دینے، کنے ہی لا دینے تیرے میں۔ چول جیہا نہ ہووے تاں۔ یار، تہاڈا آپس دا کت خانہ مکے تے میں تہانوں کجھ دساں، قبولیت the time لنگھن ڈیا وا۔ کدوں کرنا؟ بس حاجی صاحب، تسیں ایدھروں آرڈر لانا اے، ایدھروں اسیں تکبیر پھیر دینی اے۔ استاد جی، 100 فٹ توں اتے جا کے تکبیر پھیرنی آ۔ واہ۔ میری سن لا گل، تکبیر بھاویں 110 فٹ توں پھیر لئیں، ریت نہ آوے تکبیر پھیردیاں۔ او ریت، خدا دے بندے، جدوں فلٹر پا دئی دا نا تھلے بکرے دے، تیری دعا چاہیدی، اک ذرہ وی نہیں آؤندا ریت دا۔ بکرا اسیں کرن لگے آں، ہن آہ کرن لگے آں فیر میں۔ استاد جی، بکرا بعد چ کریو، آہ تاراں تے پراں کراؤ۔ اوئے گل سن اوئے، بکرا دو اکھ والا وی تسیں ودھاؤن لگے آ۔ او یار، اتے بعد چ کرنٹ پے جاندا بکرے۔ کرنٹ کاہتوں پے جانا وا، ہیں؟ پاگل جیہا نہ ہووے تاں۔ اُرے آ گل سن، بکرا چھت توں سٹنا وا؟ یار، تینوں نہیں پتہ ہیگا، بعد دے وچ 4 انچی دا جدوں پیپ پائی دا نا بکرے چ، اوہ فیر رولا بن۔ ایدھر آ جا توں، ایدھر آ جا۔ یار ویسے تسیں نا، میں حساب لایا، تسیں سائنسدان نہیں، اپنے 4 انچ دا پیپ بکرے چ پاؤن ڈئے آ۔ ہاں، میں کرن لگا، لیا بئی، پھڑا ذرا۔ جی استاد جی۔ آہ اوزار پھڑا نا، فرسٹ والے۔ ٹھیک آ۔ حاجی صاحب، حصے کنے کرنے آ ایہدے؟ ایہدے ست حصے کر دے یار۔ ست حصے؟ حاجی صاحب، ست نہیں ہونے۔ کیوں؟ دو تے ساڈے نیں تے پنج تسیں رکھو گے۔ فیر تسیں ایہدے دو ہی کر لو۔ کیوں؟ تسیں اپنا تہاڈی پوری پے جاوے، میری خیر آ۔ نہیں، دو حصے ساڈے نیں، چار پاوے نیں تے نال اک سری آ، ہور رہ کی جانا؟ مطلب اسیں کی لے چلے تیرے کولوں؟ مینوں فیر اوتھوں بھج کے دو آنڈے لیا دے۔ آہ لے پھڑ۔ اوئے آہ کرنے 12 ٹائل واہن ڈیا۔ حاجی صاحب، ہتھ سٹو ذرا۔ آہ لے۔ ایہدے ست حصے ہو گئے۔ ہیلو، ایدھر میرے ول وی سٹ۔ ہاں۔ تن ساڈے نکل گئے۔ اوکے ہو گیا، ایہدے ست حصے ہو جانے حاجی صاحب۔ نئیں نئیں، تن کداں؟ مگر وی کوئی آؤن ڈیا تہاڈے؟ نئیں تے پٹھ دا گوشت چار پاوے تے اک سری، ساڈا کی ہور اسیں لے جانا تیرے کولوں؟ توں مینوں اپنا ایڈریس دے دے، میں بکرے تہاڈے ول بنھ آؤندا، میں شاپر لے کے تہاڈے ول آ جاؤں گا، صحیح اے، گوشت لین۔ نئیں کرنا، تینوں نئیں کرنا، تینوں نئیں کرنا۔ تینوں کی مسئلہ وا؟ ایہنوں پتا نئیں کی، پھڑا ذرا ایہنوں کھول کے۔ اوہدی کوئی چھیڑی تھوڑا پھڑاواں۔ اوہدی کوئی تار ننگھی، کداں بھجیا آؤن ڈیا اے؟ ایہنوں کھول ذرا، ایہنوں کھولو، ایہنوں کھولو حاجی صاحب، ایہنوں کھولو۔ ہیں؟ ایہنوں کھولو ذرا۔ تسیں کھولو۔ ایہدے پیسے ودھ لگنے، ایہنے تن ٹکراں ماریاں، دو، اک واری دھوتی پاڑ تی اے۔ ایہنوں پھڑ ذرا۔ چل منڈیا، بکرے نوں پھرا ترا کے لیا ذرا، چل۔ پھرا ترا کے کی لیا؟ اوہنوں گیس ہوئی آ؟ اوہنوں ذبح کر توں، تکبیر پھیر۔ او بھائی۔ نئیں نئیں نئیں، پھرا ٹرا لیاؤ، دیو پیسے۔ پیسے؟ اوہنوں مری لے کے جانا، اوہنوں پھرا ٹرا لیاواں۔ مری کیوں لے کے؟ ہنی مون تے جانا اوہنے؟ سیلاں پہلوں پا لو ایہنوں۔ او سیلاں کیہڑیاں پا لاں یار؟ کی بکرا وا اوہ یار، توں کیہڑا گھروں پمپ لاؤن نکل آیا؟ اوئے آ لے۔ ارے آ۔ بکرا ٹھوکنا وا؟ نئیں نئیں، ٹھوکنا نئیں آ۔ آہ ہتھوڑی، بکرے دی روڑی کٹنی، کڈی بریک جیہی ہتھوڑی لے کے آ گئے۔ کی گل، پاوے لے تاں نئیں کرنے؟ او پاوے ایہدے نال نئیں، چھریاں تیرے کول، تہاڈے کول چھریاں بکتے نئیں ہیگے؟ اوئے اوہ رواج پرانا ہو گیا وا۔ ایہہ وی پرانا ہو گیا، رکھ ایتھے۔ ہاں۔ توں لے دے بکرا حرام کرن ٹریا۔ آہ لے لو سر۔ آ لے، لے لا۔ کی ہویا؟ تہانوں ایہی نئیں پتا بکرے نوں چار مونہہ والا لگدا وا۔ آہ لے پھڑ یار ماچس تے ایہنوں لا لا اک واری۔ اوئے بند کر، آہ کی کرن ڈیا توں؟ او ساکتاں نئیں بناؤنیاں بکرے دیاں؟ توں تے ایہہ جیہا بکرے دا نار گھماؤن لگا۔ گل سنو حاجی صاحب، کجھ کھان نوں تے لے آیو ذرا۔ ہاں۔ گل سن، ارے آ، ارے آ۔ پھڑا ذرا، پھڑا دے دے۔ ہیلو، حاجی صاحب، آہ ایہہ چ سانوں تیلی دینی تسیں، ٹھیک آ؟ تے ایہہ نال مصالحہ مسولہ یعنی کہ آپے پا کے لیا دینا، جنا ساڈا حصہ بندا ہوئے گا۔ تے ایہہ پتی آ، تیلی تیز پتی والی بناؤنی میں؟ نئیں نئیں، پتی نئیں، ایہہ کالی مرچ اے۔ ایہہ کالی مرچ اے، ایہہ پنک مرچ اے۔ ایہہ گرم مصالحہ۔ چلو جی، بسم اللہ کرو، پھڑو۔ ٹھیک اے۔ آہ کرن لگے؟ ایہہ بھا جی، اسیں گلا گھٹ کے نئیں مارنا نئیں۔ گلا گھٹ کے کاہتوں مارنا؟ سارا ٹبر تنگ ہو تسیں ایہدے توں۔ یعنی تنگ کاہتوں؟ اللہ رحم یار نئیں، گل تسیں سمجھے نئیں میری گل۔ ہاں۔ جدوں پیپ تھلے جا اپنا۔ اوئے ایہنوں لے جا، ایہنوں کوئی دکان پا دے بور بور والی، توں کیہڑے کمیں لگا؟ او نئیں نئیں بھا جی، آہ کم کردے ہیگے آں اسیں، بے فکر رہو۔ بور والی گلاں کری جان ڈئے آ۔ آہ۔ آہ پھڑا ذرا، پھڑا، پھڑا، پھڑا۔ پرے ہو جا ذرا۔ ایدھر ہو ذرا، چھڈ دیو۔ گل سن، ارے آ، ارے آ۔ بھا جی، مینوں شیو کر لین دو، میں کہن ڈیا۔ ارے آ، ایدھر آ، تینوں شیو کر لین دے۔ اور پھڑا تیرے۔ ایہہ نرم کر کے چھری پھیرنی آ۔ توں سخت کر کے پھیر دے کوئی۔ نئیں، میں نرم کر کے پھیرنی، میرا اپنا رول آ۔ او چھری ہوندی تکبیر والی ہور، توں آری لئی پھردا، توں اوہدے سٹول کٹنے آ۔ یار حاجی، توں رڑھدا وا بچہ وا، تینوں پتہ نئیں ہیگا کداں بکرا کرائی دا ہوندا۔ او ایدھر آ جا، چھڈ دے۔ ارے آ جا، ارے آ جا۔ ارے آ جا۔ ارے آ۔ ایہنوں لمے پا۔ لمے کاہتوں پا؟ لتاں گھٹنیاں توں اوہدیاں؟ لمے کاہتوں پا دیاں؟ پراں ہو جا یار، پراں ہو جا۔ او یار، چل، پراں ہو جا، چل۔ لمے پان دے، حاجی صاحب، لمے پان دے۔ پراں ہو جا، حاجی صاحب، پراں ہو جا۔ ساڈی گل ہوئی اے۔ لمے پان دے، اوہدا ڈھڈ مل لا توں۔ لمے کاہتوں پا دے، ناف کڈھن لگا اوہدی۔ پھڑ، پھڑ، پھڑ لے، پھڑ لیا، لمے پا۔ او لمے کاہتوں پاؤنا، مطلب اللہ معافی دیوے تسیں۔ یار، کیہڑے میں قصائی سد لئے یار۔ چل میرا پتر، آپے ذبح ہو جا، میرا نا دل بڑا خراب ہوندا۔ او بابا، اک منٹ، میرا دل گھٹدا۔ الٹی آؤن ڈئی؟ میرا دل گھٹدا۔ تینوں الٹی آؤن ڈئی؟ حاجی صاحب، میرا دل گھٹدا۔ اوئے گل سن لے۔ اٹھ، چل ایتھوں۔ پہلے پاوے لاہ لے ایہدے۔ پہلے پاوے لاہ لے۔ میں ویڈیو جتھوں تک ویکھی سی، اوتھے تک آہندی، اگوں کی کرنا وا۔ ایہدے کن لاہ لے، میں کہندا ایہنوں سندا ای اوہ سارا کجھ۔ اوئے تسیں اوہدے موڈھے تھلے لواؤن ڈئے، کیوں مشرف جنجوعہ بنے تسیں دوویں ای؟ بکرا ذبح کرنا وا۔ ٹھہر جا اک منٹ۔ نئیں، مینوں کوئی گل دس، پہلے کدے بکرا بُکرا کیتا وی آ کہ نئیں؟ کہ اج تیرا پہلا دن وا؟ اسیں یوٹیوب تے دیکھیا سیگا، ساڈے کول صحیح طرح پیکج مک گیا۔ یوٹیوب تے دیکھیا سی، جتھوں پیکج تیرا مک گیا، اوتھوں توں اگوں۔ حاجی صاحب۔ میں تیرے کول بور کراؤنا، میں تیرے کول کراؤنا بور تیرا، میں تیرے کول کراؤنا بور۔ نئیں، نئیں۔ تہاڈے بکرے دی نصیر پھٹ گئی جے۔ نصیر پھٹن دے میرا، توں گھڑی گھڑی مینوں کہی آ نا بور کرنا، میرا بکرا فیصل والیاں دا۔ دیکھ ذرا، ایہہ دیکھ ذرا، ڈبل پہلو بکرا وا۔ ایہہ کل جا کے ایہہ انج دا ہے ای انج دا چول جیہا۔ چل توں دوڑ، چل دوڑ۔ کتھوں آ گئے آ؟